جتھے اللہ دا محبوب جاندا ہے رب بادل دا سایہ کر دیندا ہے. حضرت شیما کہندیاں نے میں گھر دے اندر لگ گیا نہیں ہاں. حضرت شیما دی والدہ حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے لوگوں بڑی دلچسپ بات ہے. 6 ماہ دی عمر حضور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی آپ چارپائی دے نال چل رہے نے, چارپائی دے نال چل رہے نے. حضرت علیمہ سعدیہ کہندیاں نے میرے دل دے اندر خیال آیا کہ حضور گر نہ جان. آپ دوڑ کے پکڑن لگیاں نے. حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے لوگ جدوں میں پکڑن واسطے چارپائی دے قریب گئیاں حضور دوڑ کے چارپائی دے دوسرے کونے تے پہنچ گئے نے. کہندیاں نے کہ میں دوڑ کے جدوں دوسرے کونے تے گئیاں حضور دوڑ کے دوسرے کونے تے پہنچ گئے نے. 7 چکر لائے نے. جدوں حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے لوگوں میں تھک گئیاں, سا چڑھ گیا تے میں بیٹھ گئیاں. تے پھر حضور مسکرائے نے. مسکرا کے فرمایا میری والدہ کی گل ہے؟ کہن لگیاں جناب والا بیٹا میں تے اس واسطے دوڑیاں تسی کدے گر نہ جاؤ, اس واسطے کہ 6 ماہ دا بچہ تے بڑی کم عمری دا موقع ہوندا ہے, تسی گر نہ جاؤ. حضور نے مسکرا کے فرمایا والدہ میں گرن واسطے نہیں آیا بلکہ جڑے گرے نے انہاں نوں بھی اٹھاؤن واسطے آیا. میں ڈگن تے نہیں آیا جڑے ڈگے نے انہاں نوں اٹھاؤن واسطے آیا. سبحان اللہ ماشاءاللہ. ساڈا تے او نبی ہے نا جدی سیرت بھی اعلی ہے تے صورت بھی اعلی ہے. قیامت دا دن ہوے گا ایک منادی ندا دے گا محمد رب العالمین. ہن تسی میرے وال توجہ کرنا ہے. آواز آئی ہے محمد رب العالمین. جس بندے دا نام محمد ہوئے گا وہ سارے رب بندہ. سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ. تے راستے دے اندر فرشتے آ کے کہنگے رک جاؤ سارے رک جاؤ کیونکہ تو انہوں پتا ہوتے تھے ہر بندے خوف ہی خوف ہے لیکن تو انہوں مبارک ہو. جس بندے دا نام محمد ہوئے گا جدو آواز آئے گی تو سارے رب دے والے راستے دے اندر فرشتے آ کہنگے رک جاؤ سارے رک کہنگے رب نے تو نہیں بلایا رب نے تے اپنے محبوب نبی نے بلایا. سارے دے سر جھک گئے کہ کدرے گستاخی تے نہیں ہو گئی. رب نے بلایا محبوب نبی اسی بھی جا رہے ہیں کدے رب ناراض تے نہیں. آواز آئی او فرشتے آؤ انہاں نہ روکو انہاں بھی غیر حساب و کتاب آگے جنت کے اندر. یا اللہ بڑے بڑے گناہگار نے بڑے بڑے پاپی نے رب دی طرف آواز آئی ہے او نادانو انہاں دا نام محمد دے نام رکھائے. رب نے انہاں دے گناہ نہیں رکھے رب نے اپنے محبوب نبی دے نام دے صدقے سارے بخش. جس محبوب نبی دے نام دے اندر اتنی برکت ہے کہ جس بندے دا نام صرف نبی دے نام نال ملتا ہوئے گا وہی بندہ بغیر حساب کتاب جنت دے تے پھر اسی کیوں آکھیے سن نبی نے دتا کچھ نہیں نبی دے کچھ نہیں سکتا بد نصیب جنہاں کچھ نہیں ملیا کیڑے منہ نال کہندے نبی نے دتا کچھ نہیں. ساری حدیثاں اٹھا کے پڑھ لو قرآن اٹھا کے پڑھ لو اے جڑیاں سونیاں شکلاں لا کے بیٹھے ہو اے صدقہ محبوب نبی دی دعا دا. سبحان اللہ سبحان اللہ. رب نے اگر تو نے سونی صورت دی ہے تو صرف اس واسطے
کہ انہیں اپنا محبوب نبی پڑھے اندر بھیجنا ہے۔ نبی دا ملاد سنن والے ہو، میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم غارِ ہرا دے اندر چلے جاندے نے، 3 دن گزر جاندے نے، کسی نے کوئی خبر نہیں۔ حضرت فاطمہ رو رہی نے، صحابہ رو رہے نے، سارے مارے مارے تلاش کر رہے نے، کسی نے کوئی خبر نہیں۔ لیکن میرا نبی تیرے دن میرے واسطے غار دے اندر گئے نے، زاروں کے تار رو رہے نے، نکیلیاں پتھر دے اپنا سر رکھ کے رو رہے نے۔ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم 3 دن گزر گئے نے، کسی نے کوئی خبر نہیں۔ تلاش کر دیا جدو پہاڑ وال جاندے نے، بکریاں چران والا نظر آندا ہے، اونوں صحابہ پوچھدے نے تو ساڈا نبی تے نہیں ویکھیا؟ او کہندا ہے میں تہاڈا نبی تے نہیں جاندا، ایک گل ضرور جاننا وا۔ صحابہ کہندے نے او کیڑی گل ہے؟ کہن لگا کہ کنڈل والیاں زلفاں والی سرکار آئے نے، جنہاں دا چہرہ